इस गम दे सेवा कदा हनर होवे करबला दा मैदान पुत्र दी मौत दा मुका हुसैन बहन दे खाने दे बायरा खड़ा रो रो के आदा ते कुंबड़ी समय लगा سامنے آیا تیری داڑھی سفید ہو گئی ہے
حسين عبد الله سيد سيدنا جيتا حسين بيتي تبعتها
سینے تے رکھیا حسین پرچی ہلایا کلیا لیا زمین حال گیا آسمان ہلیا اکبر دے بابا نے نہیں ہلیا اے زمین کوئی ہلیا حسین دے حوراں دے حال کھل کھل یا دہرا یا سید اعلی یا سید الزہرا بڑا بچی ازادار بڑا بچی ازادار او من ہن بچا وتا کے دسو بڑا بچی پچھلے ازادار بڑا بچی لایا قران لوک میرے ساتھ حسین زہر لا لیا اکبر دا سینہ نہ لا لیا سینہ نہ کلیا لیا تاں دا اکبر دی بچی دی یاترا اے اے سچی نو دا جڑی جگر نہ لڑی ہویا اے درمیان علی نہ دا جڑی کڑے چھا Oh,
اچھا ایک وین میں کرنا ہے ایک اشارہ میں کرنا ہے میرے عزاد آرہا اللہ گواہ عزاد آرہا ان میں نے کیا جس را درہ ماتر کرنا ہے میں نے کیا عزاد آرہا میں نے کیا حسین عید کر کے اٹھیا یا حسین زمین دیتے ہاتھ آیا اولی اولی وین آیا السلام علیکم اللہ میں مجلس شروع کی دیا میں تناکھیا ہی نہیں کہا ہے